میں امام حسین دا حقیر فقیر ملازم ہوں، ناظم منبر میں انہاں دی تعریف کر کے تے رزق کھانا، اے میری اوقات اے چاچا جی میری ویلیو ویلیو کیا ہے میری کہ میں انہاں دی تعریف کرے نا اتوں میں کو رزق مل جائے، اتوں میں کو عزت ملی ہے، اتوں شہرت ملی ہے، وجہ شہرت کے بنی ہے انہاں وڈیاں دا ذکر کیتا ہے، عزت مل گئی ہے، رزق مل گیا ہے، شہرت مل گئی ہے۔